سرائے مغل سمیت آلے دوالے دے تحصیل پتوکی تے وڈے قصبے ہنجرائے کلاں وچ اس سال مویشی منڈی نہ لگن دی وجہ توں شہریاں تے وپاریاں دے لئی شدید مشکلات دا سامنا ہے۔ قربانی دے جانوراں دی خرید و فروخت لئی لوکاں نوں لمبا سفر طے کر کے پتوکی تے پھول نگر دیاں منڈیاں دا رخ کرنا پے رہیا ہے۔ ہور جاننے آں نمائندہ چوپال نیوز ساجد حسین ہنجرا دی اس رپورٹ وچ۔ سرائے مغل، ہنجرا کلاں تے گرد و نواح دے کئی علاقیاں توں شہری تے وپاری قربانی دے جانور دی خرید و فروخت لئی دور دراز دی مویشی منڈیاں دا رخ کرن لگ پئے نیں۔ مقامی سطح تے منڈی نہ لگن دی وجہ توں لوکاں نوں پتوکی توں پھول نگر جانا پے رہیا اے۔ سر جی، ایتھے ریٹ ہی بہت زیادہ ہے، مہنگائی بہت زیادہ ہے۔ اک منڈی بڑی دور لائی نیں تے کوئی گل سمجھ چ نہیں آندی۔ پتوکی منڈی کیہڑی نا بڑی دور لا تی گئی ہیگی اے، جیہدے وچ آون دے وچ سارے بندیاں نوں دشواری ہو رہی اے۔ تے دوسری گل اے کہ لوک کیہڑے نیں بڑے گھٹ آندے پئے گئے نیں ایتھے۔ ایہہ جیہڑی منڈی اوہناں نے لائی ہے نا جی، بہت غلط لائی ہوئی ہے۔ تے چج دی جگہ تے لاندے، کوئی شہر دے لاگے لاندے جناب۔ سرائے مغل سمیت تحصیل پتوکی دے کئی وڈے علاقیاں دے وچ مویشی منڈی قائم نہ ہون دی وجہ توں شہری شدید پریشانی دا شکار نیں۔ شہریاں دا کہنا ہے کہ مقامی سطح تے منڈی نہ ہون نال نہ صرف آن جان دے خرچے ودھ گئے نیں، بلکہ وپاریاں نوں جانور منتقل کرن وچ وی مشکلات پیش آ رہیاں نیں، جدوں کہ خریدار شدید گرمی دے وچ لمبا سفر طے کرن تے مجبور نیں۔ شہریاں تے وپاریاں نے مطالبہ کیتا ہے کہ سرائے مغل تے ہنجرا کلاں ورگے وڈے علاقیاں وچ باقاعدہ مویشی منڈیاں قائم کیتی جان۔ ساجد حسن ہنجرا، چوپال، سرائے مغل۔